پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دا ہر مذہب اقلیتاں دے نال خیرخواہی، رواداری اور حسن سلوک دا درس دیندا ہے اور اس گل دی بھی تلقین کردا ہے کہ انہاں دے خلاف نفرت، تعصب اور پیڑ کلنا والیاں دی حوصلہ شکنی کیتی جلے۔ یہی تعلیم ہندو دھرم وچ بھی موجود ہے، لیکن بھارت دے مسلماناں دی یہ بدنصیبی ہے کہ اتھے کہ جے ٹولے دی اجاراداری ہے جڑا مسلماناں دے وجود کو تسلیم کرنا واسطے تیار نہیں ہے، جنہاں وچ RSS اور BJP سر فہرست ہیں۔ حال ہی وچ بھارت دے سابق MP عتیق احمد اور انہاں دے بھرا کو ٹی وی کیمرے دے مکمل نظارے وچ اور ہندو پولیس دی نگرانی وچ ہندو انتہا پسنداں دے ہاتھوں جڑا قتل ہویا ہے اس کیفیت دی تفصیل جان کے پتھر دا دل بھی پسیج جل سی۔ پولیس دے جم غفیر دی موجودگی وچ ہتھ کڑیاں وچ بننے ہوئے قیدیاں کو اس طرح دین دوپہر قتل بھارتی جمہوریت، قانون و آئین دی حکمرانی دا کھلا مذاق اڑانا ہے۔ سابق بھارتی رکن پارلیمنٹ عتیق احمد اور انہاں دے بھرا کو الہ آباد شہر وچ ایک پیشی اتے آندیاں ہویاں قتل کر دیتا۔ عتیق احمد اور انہاں دے بھرا دے اتے قاتلانہ حملہ کرنا والیاں سن ایک گولی نہیں چلائی بلکہ انہاں دی لاشاں اتے اندھا دھند گولیاں چلائیاں جس نال پورا علاقہ لرز اٹھیا اور قاتل ہندو انتہا پسند جے شری رام دا نعرہ لا رہا سی، جڑا مسلمانوں دے خلاف مہم وچ ہندوؤں واسطے جنگ دی آواز بن چکیا ہے۔ ہندو غلیظ لیڈر یوگی آدتیہ ناتھ دی زیر قیادت مودی حکومت دے تحت اتر پردیش ایک پولیس ریاست وچ تبدیل ہو چکی ہے۔ یوگی دے وزیر اعلیٰ بننے کے بعد UP وچ 180 تھی زیادہ مسلمانوں دا قتل ہو چکیا ہے۔ جنوری 2019 وچ اقوام متحدہ دے ماہرین سن پولیس دے ہتھوں 59 ماورائے عدالت ہلاکتوں تے سخت تشویش دا اظہار کردے ہوئے بھارتی حکومت کو خط بھی لکھیا سا، لیکن اس کے باوجود مسلمانوں دا قتل عام اور عزتاں دی پامالی بدستور جاری ہے، جیڑی عالمی برادری واسطے چشم کشا ہے۔